ہن خطبہ سماعت فرماؤ اور اپنے ایمان تازہ کرو۔ سونے نبی امام الانبیاء نے فرمایا کہ او میرے کائنات والو توجہ فرمانا، او کائنات والو اور میرے جان دا ویلا قریب آ رہی ہے، میرے جان دا ویلا قریب آ رہی ہے۔ کائنات والو میں دو چیزاں چھوڑ کے جا رہی ہاں۔ 10 ہجری نو 11 ہجری نو سونے نبی دا وصال ہو جائے، 10 ہجری نو وصال تو زہری طور تے وصال تو 3 مہینے پہلے سونے نبی نے خطبہ ارشاد فرما کے اور دنیا کائنات والیاں نو اعلان فرمایا میں دو چیزاں چھوڑ کے جا رہی ہاں اور او دے نال وابستگی کرنا، اونوں قائم رکھنا، اونوں مضبوطی دے نال تھام لینا، اونوں مضبوطی دے نال پکڑ لینا۔ پہلے نمبر تے فرمایا کتاب اللہ، اللہ دی کتاب، کتاب تو مراد قرآن مقدس ہے اور قرآن دی تلاوت کرنا اور قرآن دے احکامات تے عمل کرنا اور ہر چیز دا ذکر قرآن وچ موجود ہے۔ حج دا ذکر بھی قرآن وچ ہے اور زکات دا ذکر بھی قرآن وچ ہے اور لین دین دا ذکر بھی قرآن وچ ہے اور اٹھن تے بیٹھن دا طریقہ بھی قرآن وچ ہے، ہر چیز دا ذکر قرآن وچ ہے۔ او کائنات والو میرے جان دوبار قرآن نہ بھولنا اور قرآن کو الماری دی زینت بنا کے نہ رکھنا اور خود بھی تلاوت کرنا، اپنے اولاد بھی اور قرآن دی تلاوت دے نال وابستہ کرنا۔ عزیزان گرامی فرمایا کہ میں دو چیزاں چھوڑ کے جا رہی ہوں۔ پہلے نمبر تے فرمایا کتاب اللہ، اللہ دی پاک کلام، اللہ دا پاک قرآن، اللہ دی کتاب قرآن مقدس۔ دوسرے نمبر تے فرمایا کہ میں چھوڑ کے جا رہی ہوں اہل بیت۔ عزیزان گرامی اہل بیت، عزیزان گرامی محدثین نے لکھیا، محدثین نے لکھیا اس اہل بیت مراد او چند آل نے، آل علی، آل علی۔ دوسرے نمبر تے فرمایا کہ آل عباس، اس تو مراد جڑی اہل بیت دا ذکر فرمایا اہل عباس۔ اور تیسرے نمبر تے فرمایا آل عقیل۔ چوتھے نمبر تے فرمایا آل جعفر۔ اس مقام تے بیویاں دا ذکر نہیں، دوسرے مقام تے 22 سپارے دے اندر انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، اس مقام تے بیویاں دا ذکر، لیکن محدثین نے اس مقام تے لکھیا، اس مقام تے لکھیا فرمایا کہ اس مقام تے یہ 4 آل دا ذکر ہے، فرمایا آل علی، آل علی۔ دوسرے نمبر تے فرمایا آل عباس، تیسرے نمبر تے فرمایا آل عقیل، چوتھے نمبر تے فرمایا آل جعفر۔ اور انہاں دے نال پیار کرنا، انہاں دے نال محبت کرنا، انہاں دے نال محبت کرنا، انہاں دے نال مودت رکھنا۔ عزیزان گرامی خم دے مقام تے او جڑا مکے تو مدینے دے درمیان وچ بلکہ 300 کلومیٹر تے او مقام دور ہے، اس مقام تے پہاڑ دی چوٹی تے کھلو کے اعلان فرمایا، فرمایا کہ اہل بیت دے نال محبت کرنا۔ پھر آگے حضرت مولا کائنات حضرت علی المرتضی شیر خدا مسلمان اپنے مقدرہ دے ناز کر، اپنے قسمتہ دے ناز کر مولا کائنات اس حدیث نو مسند امام احمد نے بھی نقل فرمایا اور اس حدیث نو امام ترمذی نے بھی نقل فرمایا، امام مسلم نے بھی 6225 اور حدیث مبارکہ دے نمبر تے ارشاد فرمایا۔ مولا کائنات اس حدیث دے راوی نے عزیزان گرامی سونے نبی امام الانبیاء نے حسنین کریمین وال توجہ کر کے اشارہ کر کے سونے نبی نے فرمایا، فرمایا کہ ون احب ہذین، ذرا توجہ کرنا، من احب ہذین، حسنین کریمین وال توجہ کر کے اشارہ کر کے سونے نبی نے فرمایا من احب ہذین، او جڑا بندہ انہاں دوواں دے نال پیار کرے گا، انہاں دوواں دے نال محبت کرے گا۔ مسلمان سن اپنے مقدر تے ناز کر، یکم محرم الحرام تو لے کے ہون تک اہل بیت دی محبت وچ جناب والا تسی او تشریف تو دراز تو لے کے آندے ہو، لیکن علماء دی مہربانی شفقت بڑی خوبصورت ترتیب رکھیے اور پہلے جناب والا محرم الحرام
صحابہ اکرام دی عظمت دے شان دے حوالے نال مفتی صاحب نے ایتھاں چن چن کے اور گن گن کے اور جناب محنت دے نال تواڈے او سامنے رکھیاں نے۔ مفتی صاحب نے بڑی محنت دے نال او قرآن دی آیتاں بھی پڑھیاں، حدیث مبارکہ دا ذکر بھی کیتا، صحابہ اکرام دی عظمت دے شان۔ اور دوسرا محرم الحرام آیا، اور سیدنا عمر فاروق صحابہ وچوں عظیم ترین اور جناب والا حضرت سیدنا عمر فاروق علامہ طاری صاحب نے بڑی خوبصورت انداز دے نال اور جناب مسجد مدینہ دے اندر اور بڑی خوبصورت انداز دے نال محبت دا اظہار کیتا، بڑی جناب حدیث مبارکہ دی روح دے نال۔ اور تیسرا پروگرام حضرت مولا کائنات دی محبت وچ، لیکن مسلمان تسی جناب والا محبت دے نال دور دراز تو چل کے آندے ہو، رات دے ویلے محبت دے نال محفلات اٹینڈ کردے ہو، صبح دے ویلے کاروبار دے اندر ہن اپنے مقدر دے بھی نال کر سونے نبی دا جڑا پیغام سن اور تواڈے سینے وچ ٹھنڈ نہ پوے عزیزان گرامی، اور مومن دے سینے وچ ضرور ٹھنڈ پوے گی عزیزان گرامی۔ جدو چوتھا محرم الحرام آیا، چوتھے محرم الحرام عظمت شان زہرا پاک سماعت فرمائیے۔ ہن ترتیب جناب علماء نے کیڑی خوبصورت رکھی، پہلے صحابہ اور پھر صحابہ وچ عمر فاروق اور پھر جناب مولا کائنات، پھر سیدہ زہرا پاک، اور چوتھے نمبر تے پانچویں نمبر تے فرمایا کہ حضرت امام حسن مجتبی مسلمان مبارکہ ہون بڑے دور درازوں اگے میں انعام دین لگا اپنے مقدر تے ناز کر عزیزان گرامی حسن مجتبی دے اور سونے حضرت علامہ اور مولانا اصغر نوری صاحب نے بڑی خوبصورت انداز دے نال بیان فرمایا۔ ہن اج اہل بیت دی محبت وچ سونے نبی نے فرمایا من احبھا زین، جڑا بندہ انہاں دوواں دے نال محبت کرے گا، جڑا بندہ انہاں دوواں دے نال پیار کرے گا، چاہے جناب والا عربی ہوئے چاہے اجمی ہوئے اور چاہے جناب والا اور علم والا ہوئے چاہے جاہل ہوئے اور چاہے شہری ہوئے چاہے پنڈ ہوئے اور چاہے کالا ہوئے چاہے رنگ دا گورا ہوئے، جیڑا بھی جناب والا روزہ رکھے یا جناب والا نمازاں کثرت نال پڑھے، اور جس حالت وچ بھی سونے نبی نے فرمایا من احب ہذین، جیڑا بندہ انہاں دوواں دے نال پیار کرے گا، انہاں دوواں دے نال محبت کرے گا۔ مسند امام احمد اور جناب امام ترمذی امام مسلم نے اس حدیث نقل فرمایا، حیدر کرات روایت، اور روایت بھی بڑی پکی تے سکا، سونے نبی نے فرمایا اور من احب ہذین واباہما حسنین کریمین دے نال بھی جڑا محبت کرے گا پھر انہاں دوواں دے ابے دے نال بھی پیار کرے گا، انہیں دوواں دے باپ دے نال بھی پیار کرے گا، مولا کائنات دے نال پیار کرے گا جڑا بیان ہو چکا ہے، اور جڑا والد گرامی دے نال پیار کرے گا۔ حدیث الفاظ نہ ہوں تے میں مجرم، عزیزان گرامی سونے نبی نے فرمایا کہ من احبا ہذین واباہما وامہما، اور پھر انہاں دوواں دی امی جان دے نال پیار کرے، والدہ دے نال پیار کرے، جڑا زہرا پاک دا ذکر ہو چکا ہے، جڑا بندہ زہرا پاک دے نال پیار کرے، محبت دے نال پیار کرے، مسلمان ہون اپنے مقدر دے ناز کر، اپنے قسمت دے ناز کر، سونے نبی دا فرمان سن، سونے نبی نے فرمایا کہ او مسلمان اور من احب ہذین حسنین کریمین دے نال محبت کرن والا اور حضرت علی دے نال پیار کرن والا، اور جی میں تسی پیار کر رہے ہو اور جیسی تسی پیار دے نال آ رہے ہو، اور جڑا حسنین کریمین دے نال پیار کرن والا اور حضرت سیدہ زہرا پاک دے نال پیار کرن والا، سونے نبی نے اعلان فرمایا اور فرمایا کہ قال من معی، فرمایا کہ او سول بندہ او جڑا محبت کرے گا، فرمایا کہ یوم القیامت درجات یوم القیامہ، کل بروز قیامت اور او بندہ میرے نال ہوئے گا۔ یہ تھوڑی سعادت ہے،
بہت بڑی سعادت ہے۔ فرمایا کہ جڑا جناب حسنین کریمین دے نال محبت کرے گا، پیار کرے گا، محبت رکھے گا، فرمایا انہاں دے والد گرامی دے نال اور حضرت مولا کائنات دے نال حضرت سیدہ زہرا پاک دے نال فرمایا کہ وہ جناب کان مائی، فرمایا کہ او بندہ میرے ساتھ ہوئے گا، درجاتی یوم القیامہ، درجے دے اندر قیامت والے دن وہ میرے نال ہوئے گا۔ یہ بہت بڑا مقام ہے، بہت بڑا مقام ہے۔ عزیزان گرامی، سونے نبی امام الانبیاء نے فرمایا وہ درجے دے اندر میرے نال ہوئے گا، جتھے میں ہوا گا اتھے او محبت کرن والا میرے نال ہوئے گا۔ او تواڈا آنا کوئی رائے گان نہیں، تواڈی محبت او کوئی ضائع نہیں، چاہے دور دراز تو آندے ہو اور محبت لے کے تشریف رکھ دے ہو، اور کل بروز قیامت سونے نبی دے نال تواڈا بھی درجہ ہوئے گا۔ عزیزان گرامی، ہن اگلی گل سن، سونے نبی امام الانبیاء نے فرمایا لن يدخل الایمان، فرمایا کہ اس بندے دے دل وچ بقلب رجل اور کسے دے اور سینے تے دل وچ ایمان داخل نہیں ہوئے گا، ایمان داخل نہیں ہوئے گا، چاہے کثرت دے نال نمازاں پڑھے اور چاہے کثرت دے نال روزے رکھے اور چاہے جاری عبادت و ریاضت کرے، ذکر و اذکار کرے۔ سونے نبی نے فرمایا، اس حدیث دے راوی بھی مولا کائنات نے، حضرت علی نے، آپ فرماندے نے فرمایا کہ لن يدخل الایمان، فرمایا او دے سینے دے قلب رجل، فرمایا کہ اس دے بندے دے قلب دے اندر، دل دے اندر ایمان داخل نہیں ہوئے گا۔ فرمایا فرمان احب اہل بیتی حتی یکون ما احب اہل بیتی، فرمایا جب تک او دے سینے وچ اہل بیت دی محبت نہیں ہوئے گی۔ تواڈے سینے وچ اہل بیت دی محبت ہے، خدا دی قسم میں اپنا وجدان ہے، میری اپنی محبت ہے، میرا اپنا وجدان ہے۔ اور جدوں دا تسی اشتہار پڑھیا ہے، جدوں دا تسی جناب فلیکس ویکھی ہے، اور تواڈے سینے وچ اہل بیت دی محبت ہوئی ہے۔ اور بے شک علماء دی ترتیب ہے، اور کسے محفل تے کسے دا ذکر کرنا، لیکن شروع تو لے کے ہون تک تواڈے سینے وچ اہل بیت دی محبت ہے۔ اہل بیت دی محبت لے کے تسی آ رہے ہو، اہل بیت دی محبت لے کے تسی آ رہے ہو۔ عزیزان گرامی، سونے نبی امام الانبیاء نے فرمایا کہ جڑا بندہ اہل بیت نال محبت کردا ہے، اہل بیت نال پیار کردا ہے، پھر اللہ انہوں انعام کی دیندا ہے۔ ظاہر ہے کہ جڑا کام کریے تو او دا انعام اگر مل جائے تو پھر جناب والا سارے حوصلے ہی بڑھ جاندے نے۔ ایک تا انعام اے ملیا کہ سونے نبی نے فرمایا او دا درجے دے اندر او بندہ میرے نال ہوئے گا۔ ہن اگلی گل سن، سونے نبی امام الانبیاء نے فرمایا کہ جڑا بندہ محبت کرے گا، محبت دے بھی کئی انداز میں آخر دے اندر عرض کراں گا جڑے ساڈے معاشرے دے اندر جڑی خرابیاں لاحق ہوئیاں نے۔ سونے نبی امام الانبیاء نے فرمایا کہ محبت صرف اسی نہیں کر رہے، صحابہ اکرام نے بھی محبت کی ہے۔ ایک مرتبہ حضرت ابو ہریرہ جلیل القدر جناب والا صحابی نے سب تو زیادہ روایات، اور حضرت ابو ہریرہ کو سکا راوی نے۔ عزیزان گرامی، حضرت ابو ہریرہ ایک مرتبہ اپنا رومال چک کے امام حسنین کریمین امام حسین کا پیر صاف کر دینے، پیر صاف کر رہے ہیں صحابی رسول، اور حضرت امام حسین دی عمر تھوڑی ہے، صحابی رسول دی عمر زیادہ ہے۔ عزیزان گرامی، پیر صاف کر رہے ہیں حضرت امام حسین نے، اور فرمایا قال الحسین، حضرت امام حسین نے فرمایا کہ اے پیارے صحابی، میرے پیر صاف تو نہ کر، تو عمر وچ تو زیادہ ہے، اور تیری عمر میرے نالوں بھی زیادہ ہے، اور تو بزرگ ہے، بزرگاں دا احترام کرنا ضروری ہوندا ہے۔ سانوں بھی چاہیے بزرگاں دا احترام کریے، بزرگاں دا ادب کریے۔ عزیزان گرامی، امام حسین نے فرمایا کہ اے ابو ہریرہ، تو بزرگ ہے، سفید تیری داڑھی ہے، تو وڈیر ہے، اور میں بال ہاں، میرے جناب والا پیر تو صاف پیا کرنا ہے۔ حضرت ابو ہریرہ، مسلم شریف دے اندر حدیث موجود ہے، حضرت ابو ہریرہ فرماندے نے، اور اگر جیڑا جتنا عزت
مقام میں جاننا، تواڈا احترام میں جاننا، اور تواڈا ادب تے احترام جتنا میں جاننا، سونے نبی دی قدمہ دا صدقہ، سونے نبی دی صحبت دا صدقہ، جتنا مقام اے حسین میں جاننا، کائنات والے اگر جان جاندے، کائنات والے اگر جان جاندے، مرہ کی باہاں اور توانو کندیاں تے اٹھا کے زمین تے قدم بھی نہ لان دیندے۔ فرمایا کہ جتنا مقام صحابی رسول دا اے اعلان ہے، فرمایا کہ جتنا مقام میں جاننا، فرمایا کہ اگر کائنات والے اے پیارے حسین تواڈی عظمت شان نو جان جاندے تے تواڈے قدم زمین تے بھی نہ لان دیندے۔ عزیزان گرامی، صحابہ دی محبت، صحابہ دا پیار، عزیزان گرامی، سونے نبی امام الانبیاء نے فرمایا کہ جڑا بندہ اہل بیت دے نال پیار کرے، اہل بیت دے نال محبت کرے، اللہ انہوں انعام کی عطا کر دے۔ ہن مسلمان انعام سن، ایمان تازہ کر اور محبت دا اظہار کر۔ سونے نبی نے فرمایا کہ 4 انعام اللہ عطا فرماندہ ہے۔ پہلے نمبر تے فرمایا کہ جڑا بندہ اہل بیت دے نال محبت کردا ہے اور انہوں موت دی تلخی نہیں آوے گی، جدو موت آوے گی، جدو موت آوے گی اور سختی دے نال اور جب تلخی دے نال سزاواں بھگت کے انہوں موت نہیں آوے گی، سکرات دی موت محفوظ ہو جائے گا۔ اے محبت اہل بیت دا صدقہ اور محبت اہل بیت دا انعام اللہ انہوں عطا فرماندہ ہے۔ موت دے وقت آسانی دے نال توانو موت آ جائے گی۔ دوسرے نمبر تے فرمایا اور قبر دے عذاب تو محفوظ ہو جائے گا، تیری قبر دے اندر نور ہوئے گا اور تواڈی قبر روشن تے منور ہوئے گی۔ تیسرے نمبر تے فرمایا کہ اعمال تیرا دائیں ہاتھ دے اندر، کل بروز قیامت دائیں ہاتھ وچ او تیرا نامہ اعمال ہوئے گا۔ رب کائنات نے فرمایا ذات زمین ذات شمال، فرمایا کہ جڑے دائیں ہاتھ والے کامیاب نے، بائیں ہاتھ والے ناکام نے۔ کل بروز قیامت جدے سجے ہاتھ وچ اعمال ہون گے اور سمجھ لو او بندہ کامیاب دے کامران ہے، او دائیں ہاتھ وچ اور جناب والا اعمال اس وقت ہون گے جدو اہل بیت دے نال پیار کرو گے، بیت نال محبت کرو گے۔ عزیزان گرامی، اور پھر علماء کرام نے لکھیا فرمایا کہ جناب والا اور تسی گن کے اور نیکیاں کرو تے میں تول دے حساب نال انعام عطا کراں گا۔ گن کے اگر گن کے نیکیاں کرو، میں گن کے انعام عطا کراں تو وہ سابقہ نبیاں دیا امتاں نالوں اور تسے کتھے پیچھے جا کے پہنچو گے، اور انہاں دیا عمرہ 200 سال 500 سال 700 سال، ظاہر ہے کہ گنتی کر کے اگر نیکی کریں گے تو گنتی کر کے میں اسی انہوں انعام دئیے، توانوں انعام دئیے تے ساڈے اور جناب امت دیا عمرہ تے بہت کم نے، کسے دی 70 سال اور حد 100 سال تو اور زیادہ کوئی مقدرہ والا جاندہ ہے۔ فرمایا کہ پھر اور اگر گن کے نیکیاں کرو تو گن کے توانوں انعام دئیے تو پھر جناب والا انہاں تو فضیلت حاصل نہیں کر سکو گے، لہذا تسی گن کے اور نیکیاں کرو تے بغیر حساب دے تول دے حساب نہ توانوں انعام عطا کریں گے۔ پھر مثال دیتی، فرمایا اگر نیکیاں کرو تسی 70 سال اور انہاں تو بھی تسی پیچھے رہ گئے جنہاں دی عمر جناب 700 سال ہے، فرمایا کہ پھر میں توانوں ایسی رات عطا کراں گا، ایسا مہینہ عطا کراں گا اور ایسے لمحات توانوں عطا کراں گا، اور تسی گن کے نیکیاں کرو گے تے ڈھیراں دی تعداد وچ لا تعداد دی تعداد وچ اور توانوں انعام عطا کراں گا۔ فرمایا کہ لیلۃ القدر دی رات نو تسی ایک رات عبادت کرو گے تے 1000 تو بھی زیادہ فضیلت والی وہ تواڈی ایک رات ہوے گی۔ گن کے تسی نیکی کرو تے بغیر حساب دے تانوں اجر تے ثواب عطا کراں گا۔
عزیزان گرامی پھر فرمایا کہ تیسرے نمبر پہ فرمایا پل سرا سے آسانی دے نال وہ گزر جائے گا، پل سرا سے وہ آسانی دے نال گزر جائے گا، بجلی دی طرح وہ گزر جائے گا۔ عزیزان گرامی جڑا بجلی دی طرح گزر جائے گا تو سمجھ لو او دے دل وچ اہل بیت دی محبت ہے، اہل بیت دا پیار ہے، اہل بیت دی الفت ہے۔ پھر سونے نبی امام الانبیاء نے فرمایا اصحبتکم علی الصراط، فرمایا کہ جڑا بندہ ثابت قدم رہنا چاہتا ہے پل سرات ثابت قدم رہنا چاہتا ہے۔ ہن سن نبی دا فرمان، اس دا راوی بھی حضرت علی ہے، مولا کائنات ہے، حضرت مولا کائنات علی المرتضیٰ شیر خدا۔ اس حدیث دے بھی راوی نے سونے نبی نے فرمایا اصحبتکم علی الصراط، جڑا بندہ ثابت قدم پل سرات رہنا چاہتا ہے اور او دے واسطے کی اشدکم حبا لأہل بیتی و اصحابی، سونے نبی دا فرمان مسلم شریف دے اندر حدیث ہے، فرمایا کہ وہ اہل بیت دے نال محبت کرے تے صحابہ دے نال محبت کرے۔ اس مقام تے صحابہ دا بھی ذکر موجود ہے، جس طرح اسی صحابہ دی پیار وچ محفلاں کیتیاں نے حضرت سیدنا عمر فاروق دے اور شان وچ، فرمایا کہ صحابہ دی محبت تے اہل بیت دی محبت جن دے سینے وچ ہوے گی، جن دے دل وچ ہوے گی، فرمایا کہ او ثابت قدم پل سرات خوبصورت طریقے دے نال گزر جائے گا۔ عزیزان گرامی اے انعام اللہ نے اور اپنے پیارے محبوب دی امت نو عطا فرمائے نے، اور تسی مقدرہ والے ہو، قسمت والے ہو، یکم محرم تو لے کے ان 6 محرم تک باقاعدگی دے نال اہل بیت دی اور ساڈے عنوان دے اور پڑھ کے تے او دے مطابق اور تسی تشریف لے کے آ رہے ہو، اور اللہ تانوں اتنے ڈھیرا انعام عطا فرما دیندا ہے۔ عزیزان گرامی ہن محبت دے انداز، محبت دے طریقے سنو۔ محبت دے کئی طریقے نے، کوئی لنگر پکا کے محبت دا اظہار کرتا ہے، اور کوئی محفلاں کر کے محبت دا اظہار کرتا ہے، کوئی محفلاں تے جا کے محبت دا اظہار کرتا ہے۔ لیکن علماء نے جڑا محبت دا انداز لکھیا ہے بڑا خوبصورت انداز ہے، فرمایا کہ محبت دا طریقہ ہے 5 وقت دی نماز ادا کرو، 5 وقت دی نماز ادا کرو، اور فجر کیوں 5 وقت دی نماز ادا کرو گے تو خود بخود تسی اور آل اور سونے نبی دی ذات اور اہل بیت دی ذات صلاۃ و سلام پڑھو گے، اور فجر دے ویلے 2 مرتبہ اور رب جعلنی مقیم الصلاۃ من ذریتی ربنا وتقبل، اور التحیات وچ جناب والا اور محمد و آل محمد، فرمایا کہ جناب والا تسی اور فجر دے ویلے 2 مرتبہ اہل بیت اور سلام کرو گے، اور ظہر دے ویلے 4 مرتبہ، عصر دے ویلے 2 مرتبہ، اور مغرب دے ویلے جناب 3 مرتبہ، اور عشاء دے ویلے بے شمار مرتبہ، اور تسی پڑھو گے تو یہی محبت دا اظہار ہے۔ عزیزان کرام یہ محبت دا بہترین طریقہ ہے 5 وقت دی نماز ادا کرنا، اور 5 وقت دی جڑا بندہ نماز ادا کرتا ہے، امام حسین نے زندگی دے اندر کوئی نماز نہیں چھوڑی، مولا کائنات دے منن والے، چاہن والے اور جہے جتھے جناب والا اور موجود نے جس انداز وچ نے، لیکن وہ یاد رکھیں، اور حضرت علی نے زندگی دے اندر نماز قضا بھی نہیں کی تھی، چھوڑن تے دور دی گل ہے، قضا بھی نہیں کی تھی، اور محبت دا اظہار ہے۔ عزیزان کرام کوئی لنگر پکا کے کرتا ہے، ہن اے 9 تے 10 محرم الحرام آ رہی ہے، 9 تے 10 محرم الحرام، محبت دا اظہار کر کے تے شریعت دی حد وچ رہ کے، شریعت دی حد وچ رہ کے اظہار کرنا ہے۔ ہوں یہ سارے نے ارادہ کیتا ہے 9 تے 10 محرم نو حلیم تے لنگر پکانا ہے، تے اتنا زیادہ لوگ ضائع کرتے ہیں، اتنا زیادہ ضائع کرتے ہیں جن کا کوئی حساب نہیں، بے تحاشا اور دیتی جاندے نے تے منگی جاندے نے۔ عزیزان گرامی اے محبت دا اظہار تے ہے، لیکن شریعت دے حد وچ رہ کے نہیں۔ اگر جناب لنگر دا اہتمام کرنا ہے تو جناب والا او دا احترام بھی کرو، لنگر دا بھی انتظام کرو اور احترام کرو، اور دوسرا قبرستان وچ جانا عزیزان گرامی بے شک سنت مبارکہ ہے، لیکن مرداں واسطے،
عورتاں واسطے یہ جائز نہیں جڑے اس حالات دے مطابق ہوں تسی جا کے ویکھو وہ قبرستان 9ویں تے 10ویں محرم الحرام نو عزیزان گرامی اور ایمان والا اور جندے دل وچ اور درد ہے اور جندے دل وچ محبت ہے اور جندے دل وچ اور عزت دا احترام ہے یقیناً ایک مرتبہ گزرے گا دوسری مرتبہ اس دا دل نہیں کرے گا۔ ہوں سونے نبی دا فرمان سن آخری گل کر کے کیونکہ 10-11 بجے دا وقت ہے اور آخری گل عزیزان گرامی کل بروز قیامت 4 بندیاں کو عورتوں کے بارے پوچھا جائے گا بھائی تسی عورتوں کے متعلق اور تسی جناب والا منع کیوں نہیں کر رہے سن۔ پہلے نمبر تے فرمایا کہ جہنم وچ لے جان والی خاتون 4 بندیاں نو لے کے جائے گی، 4 بندیاں نو۔ پہلے نمبر تے فرمایا والد جڑا اپنی بیٹی نو اریانی تو فحاشی تو روکدا نہیں اور باہر جان تو روکدا نہیں اور بلا وجہ بازار تے گلیاں میں پھرن تو روکدا نہیں۔ فرمایا کہ کل قیامت والے دن او باپ نو جہنم وچ نال لے کے جاوے گی۔ دوسرے نمبر تے فرمایا کہ بھائی اگر جوان ہے تو اپنی جوان بہن نو نہیں روکدا اور خلاف شرع تو اور پردے دا اور جناب والا بے پردگی تو نہیں روکدا اور یعنی دے فحاشی تو نہیں روکدا کل قیامت والے دن اور بھائی نو بھی جہنم وچ نال لے کے جاوے گی۔ تیسرے نمبر پہ فرمایا کہ وہ اگر شادی شدہ ہے تو دا خامد اگر موجود ہے او دی بیوی اگر اریانی دے فحاشی وچ اور بازار دے گلیاں میں جاندی ہے بلا وجہ فرمایا کہ کل قیامت والے دن انہوں بھی جہنم وچ لے جائے گی۔ چوتھے نمبر تے فرمایا کہ او دا بیٹا جوان ہے ماں نو روکن تے حق رکھدا ہے اریانی دے فحاشی دے۔ عزیزان کرام یہ چند کڑویاں گلاں سن میں آپ حضرات دے سامنے رکھیاں نے اور محبت دا اظہار ہے۔ اگر قبول کرو گے تو اللہ اجر عطا فرمائے گا، اگر قبول نہیں کرو گے میں واپس کر دو گے میں کوئی اعتراض نہیں ہوئے گا۔ اللہ دی بارگاہ میں دعائے یہ مختصر حاضری اپنی بارگاہ قبول فرما کے اساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے، ان علماء دا سایہ اور اساڈے سارے دے قائم و دائم فرمائے۔ بڑی خوبصورت ترتیب دے کے اس پروگرام نو چلا رہے ہیں اور دور دراز تو لوگ محبت نال تشریف لے کے آ رہے ہیں اور جناب تانوں مبارک بھی ہوئے تے محبت دا اظہار دا انعام بھی سمال فرما رہی ہے۔ اللہ دی بارگاہ میں دعائے اساڈے سارے دی حاضری قبول فرما کے ذریعہ نجات بنائے، آمین ثم آمین و ما علیہ